جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال نے سب دوستاں ویراں دا؟ رمضان مبارک چل رہیا جناب، اللہ خیر کرے، خیر و عافیت نال۔ تے گلٹیر دا اک ای بچیاں جوڑا رہ گیا جناب، ٹھیک آ۔ ایہہ تہانوں چیک کراؤن لگے آں۔ ایہہ جی کھیڈ رہے آ، صحیح اے جی۔ ایہہ لگے جی ایہناں نوں ددھ پلان۔ اج دن آ جی جمعرات دی شام آ، ٹھیک آ۔ تاریخ اج 6 اپریل 2022۔ میل اور فیمیل دے وچ روٹی وی پائی ہوئی اے، ددھ دے ماشاءاللہ روٹی وی کھان لگ پئے آ۔ دوسری دفعہ ڈیورمنگ وی بچیاں دی ہو گئی اے۔ ایہہ چیک کر لو، ٹھیک اے جی۔ اک جوڑا رہ گیا، میل اور فیمیل۔ اوہو، ہتھ میں رکھیا نہیں تاں میں تہانوں چیک کرانا، پہلے ددھ پی لین دیر تک۔ تے جیہڑے وی کوئی دوست وی چینل تے نویں نیں، سبسکرائب کر دیو۔ انشاءاللہ تعالیٰ اک تہانوں میل ہور چیک کراؤنا جی، ولایتی گلٹیر ریڈ کلر دا 11 مہینے دا میل آیا وا، اوہ وی تہانوں نیکسٹ ویڈیو چیک کراواں گے۔ مگر اس توں پہلے تسی ایہہ بچیاں دا شوق کرو جناب۔ ایہہ بچے دونوں فار سیل آ۔ جیہڑا وی کوئی بندہ ڈیرے واسطے، راکھی واسطے لینا چاہندا ہووے، ٹھیک اے، بڑے پرفیکٹ آ۔ اسی خود اک جوڑا رکھیا ہویا آ تے گلٹیر دا، وڈے نیں مگر اوہ۔ تے ایہہ جی بچے فار سیل ہیگے آ، میل فیمیل۔ تہانوں ہجے ددھ پی رہے آ، ویکھو کن وی ایہنے کھڑے کرنے شروع کر لئے آ۔ بہرحال ایہنوں ڈسٹرب نہ کریے، اک دفعہ اپنا تسلی نال ددھ پی لین، ٹھیک اے، روٹی کھا لین، فیر تہانوں چیک کراؤنے آں جی۔ ایہہ میں پھڑیا نہیں تے ایہناں نے الٹا دینا کولا سارا۔ 1.5 مہینے بچیاں دی تقریباً عمر ہو گئی اے۔ بریکیاں دیکھ لو، بالکل پتلی ٹیل، چمڑی شمڑی سوہنی بریک۔ ایہہ فیمیل آ، ایہہ جیہنے ددھ روڑھ رہیا نا، ایہہ میل آ۔ فیمیل دی بس ہو گئی اے جی۔ ہن جھٹ نس بھج لین گے، تہانوں نسا بھجا کے وی دکھا دینے آں جناب۔ ماشاءاللہ صحت مند تے ایکٹو نیں۔ اوہ پچھی پچھی آ گئی ہونی ہن، اوہ نکل گئی سائیڈ تے۔ تے ایہہ میل آ جی۔ تے ایہہ ویکھو فرنٹ توں، ٹھیک اے، ایہہ کن کھڑے کرنے شروع کر گیا جی۔ تہانوں چھڈ کے وی دکھانا میں۔ ایہہ ویکھ لو، کن چکنے نا سٹارٹ کر لئے ایہنے۔ مینوں خود وی ایہی پسند آ گلٹیر جیہڑے کھڑے کرنے چاہنے۔ اوہ جیہڑے لوک لڑان دا شوق زیادہ کردے آ، اوہ ڈگدے کن دیکھدے، مگر پیور گلٹیر جیہڑا اوہدا کھڑے کناں دی شوق دا مزہ۔ ایہہ میل آ، فیمیل اودھر گئی اے، فیمیل آ۔ ایہہ دونوں بچے فار سیل ہیگے آ۔ نمبر سکرین تے چل رہیا، رابطہ میرے نال کر سکدے او، 03015014241۔ ایہہ فیمیل وی ہولی ہو کے آ گئی جے، سٹینڈ سٹونڈ لایا ای ہونی اودھر۔ چیک کر لو جی، ٹھیک اے۔ تہاڈے سامنے کھلا پلا کے تاں چیک کراؤنا نا، پتہ تسلی ہو جائے کہ بچے ٹھیک نیں، صحت مند آ، بیمار شمار نہیں ہیگے۔ ایہہ میل آ۔ ایہہ دیکھ لو جی، ٹھیک اے، ایہہ میل آ اور ایہہ فیمیل ہیگی اے۔ ایہہ جوڑا فار سیل آ۔ جیہڑا وی کوئی دوست وی لینا چاہندا ہووے، ساڈے نال رابطہ کر لوے، ٹھیک اے۔ چیز ماشاءاللہ تہاڈے سامنے آ جی، صحت مند ہیلدی بچے نیں۔ لوکیشن فیصل آباد، شیخوپورہ روڈ، چھوٹا مانووالا سٹاپ۔ تے نیکسٹ ویڈیو تہانوں گلٹیر میل چیک کراؤنے آں۔ ٹھیک اے جی، بچے تسی چیک کر لیا جی۔ جے کوئی دوست ویر آن دی سپاٹ آ کے چیک کرنا چاہندا ہووے تے ست بسم اللہ، تسی ساڈے کول آؤ۔ ٹھیک اے، چیک کرو آ کے، کھلا پلا کے بچے، ٹرا پھرا کے، جداں تہاڈی تسلی، جداں تہاڈا دل مندا، تسی چیک کرو تے چیک کر کے لے کے جاؤ۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو۔ جیہڑے وی کوئی دوست ڈاگز دے شوقین ساڈے چینل تے پہلی دفعہ آئے نیں، چینل سبسکرائب کر دیو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ روٹین دے وی لاگ ویکھن واسطے میرا سیکنڈ چینل پنجابی شوق وی لاگز، ٹھیک اے، PUNJAIBSHOK، پہلے سپیلنگ ایہی اے، پنجابی شوق۔ صرف تسی اگے جے سرچ کرنا تے VLOGS وی لاگز ایڈ کرنا، اوتھے تہانوں روٹین دے ہٹ کے وی لاگ وی ملن گے ڈاگز توں۔ تے باقی اللہ رکھے خیر، لنک ڈسکرپشن چ وی دے دیاں گا۔ ملدے رہواں گے اس طرح اچھی اچھی ویڈیو لے کے۔ دعا جناب، رمضان المبارک دا مہینہ سارے دوستاں ویراں دا خیر و عافیت نال گزرے۔ کوشش کراں گے کہ جیہڑے دوست گھر بیٹھے نیں، اوہناں واسطے کوئی اچھی اچھی ویڈیو بنائیے، تاکہ اوہناں دا جیہڑا ایہہ مہینہ، ایہہ ٹائم، وقت اچھا اچھا گزرے۔ اور ایہہ دیکھو، عبادت دے نال نال تھوڑا جیہا ٹائم کڈھ کے تسیں جی ساڈی ویڈیو ویکھدے او جناب، تہاڈی محبت اے، بہت شکریہ۔ اجازت دیو اپنے ویر نوں فیر، اللہ حافظ۔